لولا أن الله علينا لخسف بنا ويكأن لا يفلح الكافرون. رزق منگا لگا او سی ویلے وقت جناب وی پیغام لیانا یا نبی اللہ حکم تو سانو رب پاک اے فرماندا کھول زیارت بخشو جو بکھا بھی آوے ویخ جمال مبارک تیرا کوئی بکھا نہ روے یوسف علیہ السلام نے زیارت کرائی 3 مہینے خلقت رجی بیغ یوسف کی نانی جنا دتا پاک محمد او دوئی جانی رجے اونا چوہ بھی نگا جدو سرکار تے پئی تے صاف اونا نے آکھیا آمنا و ستا موڑے تو کالی کملی لائی اپنے ہاتھ نال بچھائی حجر اسود بھی ریڑ کے آپ بچکار کیتا تے چوہاں سرداراں نو فرمایا پھڑو ایک ایک کنی لاہور کوئی ایک اے نہیں کہہ سکدا میں کنی پھڑی اے تے تو بھی پھڑی تو پھڑی اے تے فلانے نہیں پھڑی جدوں چوہاں کنیاں برابر چک لیاں تے پھر جتھے حجر اسود دی جگہ رکھنی سی او پتھر آج بھی کالی کملی والے دے ہتھاں دا لگا ہویا ہے جتے حاجی حضرات جا کے بوسے لیندے ہیں اور فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اے گل میں پچھلے جمعے بھول گیا سا ٹائم دی وجہ نال کہ کئی آدمی ایسے بھی ہیں جنہ دے ہوت اس پتھر تک نہیں پہنچ دے تے میرے نبی نے فرمایا رش زیادہ ہوئے یا ٹیم نہ تینوں پہنچے تو پتھر نو پبا پار کھلو کے دیکھ لے انشاءاللہ قیامت نو تیری شفاعت ہو بھی کرے ایک اٹھ دی ہوئی لڑائی روک دیتی اپنی فراست نال تے توانو اور مینو کی سبق ملیا کہ 2 گروہ 3 گروہ 2 رشتے دار 3 برا اگر آپس وچ لڑنا چاہ تو اس قسم دی اپنے ذہن نو استعمال کر کہ لڑائی دا ہوے ولا تفشلوا ولا تنازعکم اللہ لڑائی نو پسند نہیں کرتا ان الشیطان ینزع بینہم شیطان دا تے پروگرام ہی اے وے پرا پرا لڑ پیڑ پیڑا پیڑا لڑ پیڑ گوانڈیاں دی صلح رہن دیندا ہی نہیں کسے حال نال اور مزدور نو مالک نال لڑا دیندا ہے تو اچھا مسلمان تائے تو کالی کملی والے دا غلام تائے اپنے ذہن نال اپنی زبان نال
اپنی فراست نال کوئی انج دی گفتگو کر کہ کالی کملی والے دی امت انج نہ ہوئے بلکہ سیر انہ دے جوڑ جاؤ. سبحان اللہ سبحان اللہ. چاہیے صاحب اونا مولویاں نو میں کچھ نہیں آکھنا جڑے علوے شلوے کھا کے تے نبی دی امت نو لڑاندے پھرتے نے. میں تے گل حضور دیا غلاماں نال پیا کرنا کہ اسی اس نبی دے غلام آ کہ جنہیں اپنی فراست نال اپنی زبان مبارک نال اور اپنی اعلی ذہن دا سامنے رکھ دیا ہویا ملاحظہ کر دیا ہویا اس قوم دے سر جوڑ دیا. گھر رب دا کسی میری بھن نے 5 روپیے بھی دیتے ہیں جزاک اللہ. وہ کہتی ہے کہ عربی دے جو نکے نکے کاغذ ہوندے نے انہوں ساڑ دینا چاہیے. ہاں اگر کوئی سمندر یا نہر کا کنارا نظر آئے تو اتنے دفن کر دینا چاہیے, جلانا نہیں چاہیے. گھر رب دا پوجا پتھراں دی 30 سال دی عمر سرور دو عالم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گھر رب دا پوجا پتھراں دی. کچھ بت کعبے دے اندر, کچھ بت کعبے دے باہر, کچھ بت ذوالحلیفہ کول, کچھ بت طائف دی بستی اندر, کچھ بت یمن, کچھ بت ملک شام تے ہر مچیا ہویا سی مکہ مکرمہ اندر. اینا بتا میں تے خیر دین دا ایک ادنا جیا طالب علم آ, بڑے بڑے وڈیرے تواڈے وچ تشریف فرما نے جنہاں بڑے بڑے عالم سنے. آؤ اج میں تانوں دساں کہ سب تو پہلا بت کنے بنایا اور اس بت تو خانے کعبے بت کس طرح پہنچی. یہ لو ہوں یاد رکھنا تہاڈا کام. تمہیں یہ کچھ پتا ہونا چاہیے بت کتوں آئے کہ زمین چوک پے نے. جس ٹائم سیدنا آدم علیہ السلام دی روح پرواز کر گئی علیہ السلام دا تابعہ دار بیٹا شیس علیہ السلام شیس علیہ السلام دے پتر نے یعنی آدم علیہ السلام دے پوترے نے اپنے دادے دی ناش مبارک چک لئی. ہندوستان اندر ایک پہاڑ ہے اور اج بھی ہے, اس پہاڑ دا نام ہے بس بے پیش زے بس. اے پہاڑ روئے زمین دیا پہاڑا وچوں سر سبز و شاداب ہے. اور اے اوہی پہاڑ ہے جس پہاڑ تے جنت وچوں آدم علیہ السلام جس پہاڑ تے آئے سان, اس پہاڑ دی غار اندر
شیس علیہ السلام دے بیٹے نے اپنے دادا جی دے جسم مبارک نو رکھ دیتا. اولاد بدتی چلی گئی. آج نگر پوتریاں دا وی دل کرنا اپنے نگر دادے نو ملن تے غار وچ جانا جا کے دعا منگنی جا کے جو کچھ بھی خدمت کرنی عزت کرنی تکریم کرنا او جناب علی او بندے ادھر لگ پئے. ایک آدم علیہ السلام دا پتر سی بڑا غلط قسم دا جدا نا سی قابیل جنہیں زنانی پیچھے اپنا سکا پرا مار چھڑیا. قابیل نے جدو اولاد پھیلی میں تو اڑے سامنے اسلام دی تاریخ دے ورکے کھول دیتے ہیں. انشاءاللہ کوئی ماں دا پتر اینا گلہ دی تردید نہیں کر سکتا. قابیل نے اپنی برادری نو آکھیا کہ یار حابیل اور آکول تے بڑی آلہ چیز ہے بڑی متبرک چیز ہے ساڑھے کول کوئی شے نہیں اسی ساڑھے کول بھی کوئی شے ہونی چاہی دی. دسا لگا بت کتھوں شروع ہوئے جڑی قوم اندر جڑے پنڈ اندر قابیل رہندا سی ایسے ہی پنڈ اندر پانچ بندے سن وقت سوا یغوس یعوق نصر پنجے بڑے نیک پنجے بڑے سچے پنجے اللہ دے ولی رب دی شان اکو ہی مہینے اندر انہ پنجہ دا انتقال ہو گیا. رشتے دار پٹا پٹی شروع کر دیتی کہ ویکھو ساڑھے پانچ دے پانچ ایک مہینے چی لگے گئے نے تے قابیل انہاں نوں آن کے مشورہ دیندا ہے او کیوں روندے ہو کیوں پٹ دے ہو کیوں غم کر دے ہو جے تسی مینوں آکھو تے میں تہانوں پنجاں دے بت لب لا دیا نک بھی ہو گئی ہاتھ بھی ہو گئی پیر بھی ہو گئی شکلہ بھی ہو گئی البتہ روح میں نہیں پا سکدا جے کہو تے میں تہانوں پنج انہاں دے او بت لب لا دیا. انہاں نے کیا سانو اور کی چاہیے لاؤ جی سارے تو پہلو قابیل نے اے پنج بت بنائے وقت سوا یغوس یعوق نصر بنائے کتھے عراق دی سرزمین تے اے بت انہاں دے رشتے دار جنہ دا نانا یا دادا یا ماما جدی تصویر یا بت بنیا انہاں نے آونا آر کے سلام کرنا عزت کرنی کانڈنا کرنی ہولی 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 یہ کام ودتا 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 اینا کو ود گیا کہ ایک بندے نے کیا پتھر دا ود دے اینو سونے دا بنانا چاہید ہے سادہ ہی دادا ہے نا پھر بھی ایک نے چاندی دا بنا لیا ایک نے کیا وجہ ہیرے بھی پانے چاہید ہے نے کر ڈیکوریشن اینا پتان دی ود دی چلی گئی آج روح زمین اتے کل پانج بوت سان ود یغوس یعوق نصر جدو عقیدت انتہا تے پہنچ جائے پھر او دو عقل کم کرنا چھڑ دیندی ہے
عقیدت اونی کہ تیری عقل دی ترکڑی سدھی رہے. غلط عقیدت اسلام وچ جائز نہیں ہے. اے پانچ بت بنے, نوح علیہ السلام دا زمانہ آیا, آدم تو لے کے نوح علیہ السلام دے زمانے تک اے عرصہ بند ہے 2000 سال دا. گویا 2000 سال پوجا ہوندی رہی اینا پنجا بتاں دی. جڑا نوح علیہ السلام نے بیڑا تیار کیتا, اور آئے نوح علیہ السلام ایسی قوم کول, اور اللہ صاف فرماندا ہے کہ نوح علیہ السلام نے اوندیا تردید کیتی, والا تذرن آلہتکم وطن ولا سوا ولا یغوث و یعوق و نسرا. اینا پنجا بتا دے پجاریاں نو روکن واسطے اللہ نے نوح علیہ السلام نو بھیجیا. تے جدوں نہ لوکاں نے نوح علیہ السلام دی گل نہ سنی, اللہ دا ایک بیڑا بنا, میں اس قوم نو تباہ کر لگا. بیڑا بنایا, نیکاں نو لے کے وچ بہ گئے, بیڑا ٹردا کوئی نہیں. اللہ دا تو انج کر, بیڑے دی ایک نکرے لکھ یا اللہ, اے لکھ بیڑا ٹور پوے گا. نوح علیہ السلام نے اللہ دا نا تین جگہ لکھیا مگر بیڑا نہ ٹریا. اللہ دا انج نہیں, جویں ایک کلا نا نہیں پپدیا محمد تو بغیر, انج کر بیڑے دے دوجے پاسے لکھ دے یا محمد. اے لکھن دی دیر بیڑا ٹور پیا. الذين يريدون الحياة الدنيا يا ليت لنا مثل ما أوتي قارون إنه لذو حظ عظيم. انہو اللہ فرما دا میں پانی نازل کیتا, 40 دن آسمانا تو پانی اور 40 دن زمین تو پانی, پانی ہوئی پانی. تے اے جڑا پانی ہے اے اینا پنجا بتاں وی لے کے رڑنا شروع ہویا. جدوں اللہ تعالی نے طوفان مٹا کیتا تے اگلے لبا لگے ساڈے ایتھے او کافراں دے رب سن کدھر گئے. تے پتہ اودوں ہی چلیا کہ پنجے دے پنجے جتھے دے کنارے کٹھے ہوئے. اج تانو تاریخ پیا دسنا اے بت کتھوں بڑیا تے بت مکے کیویں بڑیا. عمر بن لئی اے جادوگر سی مکے دا, اینے ٹیوا لایا. ٹیوا اج کل بھی کئی ٹیوے لاندے نے, بہرحال او دا سہی لگ گیا. تے مکے والیاں نوں آندا ہے آؤ تہانوں میں ایک عجیب چیز وکھاں, کیونکہ مکے تے آلے بت ہے ہی کوئی نہیں سی. اوناں کیا وکھا, دجلہ دے کنارے تے آیا, ریت لامبے کیتی تے وچوں نکلے 5 بت.
آلدہ ہاتھ نہ لایا جے اے رب نے عربیاں تلوار کڈ لئی کہ تیری گردن لا دیا گیا سی سانو نواں دین سکھان لگا آندا میری گل سنو اے پنجے اٹھ کے تہاڈے ہتھی پی گئے نے اے کی آندے نے تہانو اے کچھ بھی نہیں کعبے نو پوجدے ہو تے کعبہ پتھر دا نہیں اگے ایو پتھر دا تے اے وی پتھر دے نے کچھ لوکاں نے ہار لائی کچھ لوکاں ایک بندہ جیدہ نا سی عمر بن ہشام وائی توانو چنگے لگ دے نے یا نہیں اے سونے والا ود اے مینو دیو میں جا کے اینو گڈاں گا خانے کعبے دے نال دے چوک اندر تے میرے گھر ہون والا پتر میں پتر دا نام وی رکھاں گا اب دے وقت لاؤ جی اے بماری آ طائف دی بستی اندر ایک بڑا وڈا پتھر اونا تراشیا تے اودا نار رکھیا عزا یعنی رب دی زنانی نعوذ باللہ عزا ود کتے آ گیا کعبے تو پرلے پاسے عزا کتے آ گئی طائف کی بستی اندر پیچھے رہ گیا سوا اور یغوس اے یمنوں بندے آئے اتھے لے گئے پیچھے رہ گیا نصر لوکاں نے کیا چلو انو آب زمزم کول رکھ دینے ہاں ہولی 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 پوجا شروع ہو گئی آہستہ آہستہ رواج پکڑتا چلا گیا جویں کدی ٹی وی نہیں سی ہوندا پھر کالا آیا پھر رنگین آیا پھر وی سی آر آیا ہولی ہولی یہ شیواں ودنیاں شروع ہوئیاں اور جدو کچھ لوکاں نے محسوس کیتا کہ شیواں تے بڑیاں ودیاں نے انہاں نے جناب علی کار کار نکے نکے بت لا لے کہ اے وی ود تے اے وی عزا اے وی سوا اے وی یغوس اے وی یعوق اے عمر بن لئی اے او بدبخت اے جنہیں جدیوں بندیاں نو ابھار کے بتاں نو مکے اندر واڑیا تے ہن کہانی سنو خانے کعبے دی تہاڈے واسطے گل نوی ہے کہ نہیں صحیح دسو ساڑھے 600 روپیے دی کتاب وچوں میں تہانوں یہ شیواں پیا سنانا میں کھاندا نہیں اللہ منو ان جی لا چھڑ دے کتاباں لینا کتاباں پڑھ پڑھ کے تہانوں سنانا لات اور منات اور رباں دی ایجنسی جو کھل گئی ایک لات ایک منات ایک نو خانے کعبے دے سجے پاسے ایک نو خانے کعبے دے کھبے پاسے ایک میاں دی سن یمن وچ آئے حج کرنا آستے او حج کی کرنا سی اونا نے وکھرا ادھی راتی کمرہ ویکھیا
بڑے بڑے کر لئی ہونا رب نے انہوں دوہاں نو پتھر دا بنا دیتا تے عرب نے انہوں دوہاں پتھراں نو چوب کے کعبے دے باہر رکھ دیتا تاکہ عبرت حاصل ہووے مکے والیاں نو کہ اس اندر وڑ کے کچھ نہ کریا جے تے پتھر دے ہو جاؤ گے انہوں دوہے او پتھر دے بت باہر رکھ دیتے تے انہاں دا دماغ ویکھو انہاں کیا نہیں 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 اے ایویں پتھر نہیں ہوئے انہاں دی تے بڑی شان ہے انہاں ایک پتھر چک کے خانے کعبے دے اندر رکھ دیتا تے زنانی آب زمزم کو رکھ دیتی جتھے سوا اوری کھلوتے سارا اوتھے جاؤ زنانی رکھی ہولی ہولی کچھ بندے آئے انہیں کہا بھئی اے گل غلطے بندہ زنانی کو لی ٹھیک چاہید ہے انہیں خانے کا بھی اور بندے نو پٹیا انہیں جا زنانی اوتھے رکھی سوال اوتھو پٹیا انہوں خانے کا بھی وچ لیا رکھیا پھر ہولی ہولی انہیں فرشتیاں لیا تصویرہ لانیاں شروع کیتیاں اور خانے کعبے دے اندر انہیں ڈیکوریشن بنا لئی آہستہ آہستہ وبا ایسٹے ملک یمن ملک شام اور جناب علی ایران اور فارس ملک عرب خاص طور پہ مکہ بہت ہی بہت اور انہوں کا دماغ خراب کہ جیڑا پتھر انہوں چنگا لگنا انہوں تو کے چم کے نال ہی سجدے پی جانا رب بوجھ چ پانا راب چ ودیا پتھر لبنا او رب سٹ دینا تے نواں رب بوجھ چ پا لینا اور بیڑا بکریاں چران والیا ایک نواں قصب شروع کیتا انہوں رب کوئی نہ لبنا اولا تیڈا بکریا ریت کٹھی کر کے اتے دودھ چوڑا او دا مٹی دا باوا بنانا سجدہ کرنا رب نو ٹھوڈا مارنا اگلے پنڈ جا ہور رب بنانا اینے رب اور اینا ان مچ گیا انا للہ و انا الیہ راجعون اج ہستی ہو چاہی دیئے جیسے ہاتھ میں تلوار بھی نہ ہوئے اج ہستی ہو چاہی دیئے جیسے کول توپ بھی نہ ہوئے اج ہستی ہو چاہی دیئے جیڑا ہس کے گل کرے بت ٹوٹ جان اج ہستی ہو چاہی دیئے کہ جیڑا اپنی نگاہ کرے اونا دی کایا پلٹ کے رکھ دے وے 33 سال دی عمر اندر جدو سرکار نے اس پتھر نو رکھیا دو دیا بھی اینی دیر تک اللہ دے بیٹھا سی ایک زینب ایک رقیہ یعنی اللہ نے میرے نبی نو پہلو تی پھر تی پہلی سال دی عمر ہوئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مگر اللہ دی شان حضور دا دل نہ لگے نہ کار نہ بار کعبے جی نال دے ہوئی اس نے سلوک کرنا بیوی دا حال بھی پوچھنا ان پانی بھی پوچھنا مگر ہر ویلے انج رہنا جویں کوئی شے گواچی رہتی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا خدیجہ میرا دل کرتا ہے او سامنے پوچھا جا پہاڑے صفا جے مینو دعا کہ میں اوتھے چلا جا اوتھے ایک غار ہے میرا دل کرتا ہے میں غار چی روا کرا دنے بیتے راتی بھی دے چوتھے پنجویں دن میں گھر بھی آوا کرا تانوں ان پانی بھی لے کے دے جاواں تہاڈی خیر خبر بھی لے جاواں تے میرا دل کرتا ہے ہر ویلے میں اوتھے ہی رواں اللہ
جعل قومي في زينتي قال الذين يريدون الحياة الدنيا يا ليت لنا مثل ما أوتي قارون إنه لذو حظ عظيم. جدو 35 سال دی سرکار دی عمر ہوئی تے حضور اندر ایک نوی شے پیدا ہو گئی. کیڑی شے؟ کہ جڑے کام نے کل ہونا ہوندا سی حضور اج دس دیندے سن تے جدو کل آونا اوویں ہی ہونا. حضور صلی اللہ علیہ وسلم نے جدے بارے جڑی بھی گل کر دینی اوویں ہی ہو جانی. اے 35 سال تو گویا ایک نبوت دا نواں دور شروع لگا ہے اور جڑے بندے نال جڑی گل کرنی اوویں ہی ہو جانی. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. فخرج علی قومی فی زینتی قال الذین یریدون الحياة الدنيا يا ليت لنا مثل ما أوتي قارون إنه لذو عز عظیم. ذرا ایک نگاہ ماریا جے سارے نبیاں وال. میں تانوں نبیاں دیاں کوٹھیاں گڑ کے دساں, میں تانوں نبیاں دیاں جائیداد دساں. فخرج علی قومی فی زینتی قال الذین یریدون الحياة الدنيا يا ليت لنا مثل ما أوتي قارون إنه لذو حظ عظيم. ساری زندگی آدم دا تے اپنا مکان بھی کوئی نہیں سی. جدو نمبر نوح علیہ السلام دا آیا انہاں دا بھی ذاتی مکان کوئی نہیں سی. ایک چھپڑ دے کنارے کانیاں دی چونپڑی بنائی سی. اور جدو شعیب اللہ دا نبی آیا انہیں ایک کمرہ بنایا وہ بھی کچا. اور پھر جدا مکان بنایا کہ جدو میں پہنا چھت چوندی رہنی. سیدے نا عیسیٰ علیہ السلام نے ساری زندگی دوجہ جوڑا ہی نہیں سو آیا. ایک چٹی چدر لاکت ایک اتے دے جنگل بیا بان جانا جے پانی پینا چانا تے فرمانا دینو پیالے دی کی لوڑے ہاتھ جو پیالے نے عبادت نالی پانی پی لینا. اور جے کھان واسطے روٹی نہ لبنی دے کہنا پتر جو لگے ہوئے نے ایک حال ہے. یہی حال اج کالی کملی والے دا پیے جڑا دعا جانا دا والی جڑا آمد مختار ہے. اے ابو شانہ والا اللہ دا رسول ہے کہ جنوں اللہ اے بھی آندا سی مینو آخ او دے پاڑ سونے دے بنا دیا اے تیرے مگر مگر پھرن. مگر حضور نے فرمایا یا اللہ نہیں میرا دل کردا ہے ایک ڈنگ کان نو دے تاجے شکر کرا دے دوجے ڈنگ نہ دے تاجے صبر دی جا جا جائے. اے جڑے مال نو ہی کٹھا کردے نے اور جڑے مال نو اپنا سمجھدے نے اللہ وی راہ وچ خرچ نہیں کردے نہ تے غریب نہ ہو جائیے. یا اللہ وی راہ وچ خرچ نہیں کردے کہ ساڈا ہی ٹھیکا لگا ہے اللہ دے راہ وچ دینا. اے کی کہن گے قیامت نو فخرج علی قومی فی زینتی قال الذین یریدون الحیاۃ الدنیا یا لیت لنا مثل ما اوتی قارون انه لذو عز عظیم.
سکیم اوتے کوئی پائی پیسہ انہاں دے کام نہیں آئے گا اور کوئی مکان کوٹھی انہاں دے کام نہیں آئے گی تے اللہ دے رسول نے بھی فرمایا خدیجہ اللہ جانے اج دوجا تیجا دےڑے میرا اے ہی دل کردا ہے میں کدے وکھرا دور دنیا تو دور ہو کے تے میں اللہ دی عبادت کر اپنی اے اکھ بند کر کے دل دی اکھ کھول کے اللہ ہو دی ضرب نال بند دروازے تو زنگال لا کے جدو تیرا او دل دا بوا لے جائے گا انہوں آندے نے مراقبہ میں تانو تصوف بھی دسا بایزید بستامی اے مراقبہ کتوں سکھی آئی فرمایا میں مراقبہ کچھو کمے کولو سکھی ہے تے ایک طورو میں ٹیکنالوجی دی گل دسا سارے جانوراں وچوں لمی عمر بھی اے بھی ہوئی ہے اخے جی اے مراقبہ کیویں کردا ہے اگے اے اپنی گردن تے سر اپنے اندر واڑ لیندا ہے اپنا تھلا تے اپنا اتلا اگو میل لیندا ہے سپی آنگر گردن چھڑدن دی اندر ٹر گئی ایک ہی ہو گیا بھائی ایدہ تعلق ٹوٹ گیا ہے بار نال بار دا تعلق ٹوٹ گیا ہے اندر نال اے ہن بند ہے اے ہن اندر ہے اے اندر دی دنیا وچ اے اندر دے خیال وچ اے اندر وچ مست ہے تدے تے کسے نے کیا ہے فقیراں نو چھیڑیا نہ کرو اینا دیا گدڑیاں وچ خنجر لکے ہوندے جے اینا مجذوباں نو مذاق نہ کریا کرو اے او ویکھ لیندے نے جڑی تیری اینک والی اکھ وی نہیں ویکھ سکدی جدوں اے مراقبہ کچھو کمہ اندر پورا کر لیندا ہے پھر اپنی گردن باہر کڈدا ہے اخے بھائی میں تے مراقبہ اے سوچیا ہے اپنے اندر گم ہو جا باہر دی زندگی اندر دی زندگی نال اندر دی زندگی باہر دی زندگی نال جدوں تیری ٹٹ جائے گی تینو رب دسے گا تینو رب دے نظارے نظر آنگے تینو قبر دا عذاب بھی نظر آئے گا جدو مراقبے میں چلا جائے گا تے جائی اس نیت نال کہ بار دا میرے نال میرا بار دے نال ہن تعلق نہیں ریا ایدا نام مراقب تو مراقبے دی ایک مثال دیا منو کئی بندیاں نے رجامی صاحب سیرت سنا دیا سنا دیا سنا دیا تو آنو ویچ ایک ہی ہوند ہے اللہ دیو بندیو اینا گلا بغیر سلاد اگر نال ہووے تو چلو ہانڈی دا ذرا سواد وکھرا ہو جاندہ عبد الملک بن حاکم اکو رحمت اللہ علیہ اللہ دا ولی جلیل القدر ولی اپنے کمرے اندر اگ پہ بالن لکڑا دی تو لکڑا دے تو اے نال انگلا شنگلا کالیاں ہوئیاں تے نال دے گوانڈی نے اپنی نوکرانی نو کھانا دیتا کہ جا
وہ اللہ دا ولی ہے تے اونوں کھانا دے وہ کھانا لے آئی آپ نے کھانا پڑھ لیا ہاتھ بھی نہیں دھوتے تے کالیاں انگلاں نال ہی کھانا شروع کر دیا تے وہ نوکرانی دل چ پتا کی آتی ہے روندا ولی بڑھن اینو تمیز ہی نہیں کہ ہاتھ بھی دھوئی دے نے کہ نہیں توبہ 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 ایڈا جہل ایک آپ پیرا کول شوی تھانے آ گئے تھانے دار بھی کرسی ڈا کے سامنے بہ گیا اے ڈرے یا اللہ میں کہڑی یب چ پھڑی گئی ہاں شام پئی تے اے فقیر پجامہ لے کے آئے تھانے دار نو کیا میں ضمانت دینا اینو رہا کر دے تے آندے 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 نے ہن نہ آکھی اے بڑا پاگل ہے ہوں نہ آکھی اے بڑا جاہل ہے ہوں نہ آکھی اینوں تمیز کوئی نہیں ایدا نام مراقبہ ہے کہ تو پار دی دنیا اور غوث پاک نے فرمایا تب تل الیہ تبتیلا جدو دنیا نالو ٹوٹ جائے گا پھر تو رب نال جڑ جائے گا جے دنیا دا تعلق تیرے نال رہے گا تے پھر رب دا تعلق ڈاما ڈولی سمجھی تب تل الیہ تب تیلا دنیا دیا جڑا وڈ پھر رب نال تعلق پیدا کر. ام المومنین سیدنا خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہ نے عرض کی دی سرکار میری کی مجال ہے نہ کرن دی جیویں تہاڈی مرضی ہے ٹھیک. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے کچھ کھجورا لینیا کچھ ستو لینا کچھ شکر لینی کچھ پانی جڑے حاجی صاحبان ہو کے آئے نے انہاں نو پوچھو تے چڑھیا ہی نہیں جاندا سدھی اے اگو پھر انج پھر سدھی تے وچ جا کے لک بھی سدھا نہیں. میں جدو عمرے تے گیا اللہ منو حج بھی کرا دے آمین آکھو میں تے اتھے نفل پڑھدا رہا اور ذرے ذرے نو بوسا دیندا رہا کہ ہو رہا اس کند نال میرے نبی نے ٹول آئی سی کی معاملہ سبے وہ سدھا پہاڑ سدھا جنہاری جوانیاں اونجی مکیاں نے راہ وچوں ہی ٹھلے میرا نبی جوان سی آٹھ دن دس دن پندرہ دن بھی رہنا اور پھر گھر بھی آنا دین اے نہیں کہ تو دین سکھن ٹر جا او جڑی لڑ لگی یا او دے بھی حقوقت آ کر جڑے بچے نے انہاں دا حقوق ادا کر جے ماں کولی انہاں دا بھی حق ادا کر جے باپ ہی انہاں دا حق ادا کر کدی سکی پکی تبلیغ لئی پھرنا تو رب آندا اپنا حق میں معاف کر دینا ہی جیاں دا حق میں معاف نہیں کرنا. میرے نبی نے گھر دا بھی تعلق رکھیا اور غار وچ بھی جانا. اچھا بھائی غار وچ کردے کی سن؟ بسم اللہ الرحمن الرحیم للہ ما فی السماوات و ما فی الارض.
لله ما في السماوات وما في الأرض. نا سرکار دا گھر دل لگدا بازار وچ پھرن دی تے حضور دی شروع دی عادت نہیں سی تے یار دوست بھی ایڈا کوئی نہ بنایا جیدے نال کوئی دکھ سکھ کر دے بس دو ہی تعلق رکھے نے گھر نال تے غار نال تے غار وچ ہر ویلے سوئی دیا رہنا للہ ما فی السماوات و ما فی الارض. اے محمد کدی غور کیتا ہی کہ آسمان دا پیدا کرن والا کون ہے زمین دا پیدا کرن والا کون ہے ٹائم سر سورج نکلدا ہے اور ٹائم سر سورج ڈوب جاندا ہے پھر چاند بھی نکلدا ہے اور پھر موسم بہار بھی آندی ہے موسم خزاں بھی آندی ہے آخر کارخانہ دنیا دا نظام کدے ہاتھ وچ اور او جڑا ہے بھی ہے او ایک کے او ایک کون ہے للہ ما فی السماوات و ما فی الارض. پھر نیر آسمانا وچی نہیں انہیں زمین اندر بڑیاں چیزاں بنائیاں نے آخر کیوں بنائیاں سو درخت بھی اگے ہوئے نے جنہاں لوکاں کول چھتریاں نہیں انہاں کول درختاں دا کاٹا نہیں اللہ انہاں نوں بھی چھا دیندا ہے پھر اللہ تعالی انسان دا بھی خیال رکھدا ہے پھر جدوں سردیاں ہوندیاں نے بوٹے ننگے ہو جاندے نے اور سکم سکے ہو جاندے نے پھر موسم بہار لے آندا ہے اللہ بھی ویاندا کہ بندیاں نوں دھوپ دی لوڑ ہے او بوٹیاں دے پتر لا دیندا ہے بندے دھوپ سیک دے نے تے جدوں بندیاں نوں دھوپ چبن لگ پیندی ہے او نہیں بوٹیاں نوں رب پھل وی دیندا ہے نالے پھل وی دیندا ہے آخر او کون ہے جڑا ایڈے وڈے نظام نوں پیا چلاندا ہے سمندر دیاں ٹھلا بھی آندیاں نے اے باہر کیوں نہیں رڑ دیاں او کون جنہیں ٹھلا نو روک کے رکھیا ہے ایک سال نہیں دو سال نہیں تین سال نہیں پورے پانچ سال. فخرج علی قومه فی زینتی قال الذین یریدون الحیات الدنیا یا لیت لنا مثل ما اوتی قارون انہو لذو حظ عظیم. وقال الذين اوتوا العلم ويلكم ثواب الله خير لمن آمن وعمل صالحا ولا يلقى إلا الصابرون. فغصفنا به وبداره الأرض فما كان له من فئة ينصرونه من دون الله وما كان من المنتصرين. ایک سال نہیں دو نہیں پورے پانچ سال انہی گلاں وچ رہو کون ہے جڑا کائنات دا کارخانہ پیا چلاندا ہے پھر اپنے ذہن نال آپ ہی جواب دتا دو نہیں ہو سکدے ہے بھی او ایک کیونکہ جے دو ہون لڑائی دا بوٹ بچ جاندا ہے ایک آندا میں سورج چاڑنا ہے دوجا آندا چاڑ کے تے وخا سہی او لڑائی ہو جائے گی دو ٹگے لڑ پین پہلی اجڑ جائے گی
وہ کیڑا ایک جی ہاتھ اندر ہی نہ نظام درختوں نو بھی اونچیاں کرد زمین نو بھی نیویاں کرد آسمان دیا رفت لب بھی کو نہیں سکتا تے پھر انہیں کو اور کم کیتا وائدان نجوم قدرت جدو بیڑیاں والے سمندرا میں ٹرتے ہیں وہ اپنے رائے نہ تاریاں تو لبتے ہیں اگر ان تاریاں دی بھی کوئی حکمت ہے اگر سورج دی بھی کوئی حکمت ہے اگر سانو کلن دی بھی کوئی حکمت ہے ایک ہی کچھ ہے بھی وہ ایک مگر وہ ایک کیڑا ہے ہر ویلے پورے پانچ سال ایسی سٹڈی اندر یا ایسے ہی مراقبے اندر یا ایسے ہی اندازے اندر اج کالی کملی والے نے کڈ دے پانچ سال اج کنی عمر ہوئی چالیس سال ایک دن سوموار دا دن رمضان المبارک دا مہینہ رات ستیمی بننی سی تے گھروں آیا اج چوتھا دن سانے اٹھ نو دن ہالے رہنا سانے غار ادھی رات دا ٹائم جاگ رہے جوان تحقیق کر رہے ریسرچ کر رہے تحقیق یا ریسرچ یا مسئلے بھی تے وچ پہنچنا یہ بھی اتنی بڑی عبادت ہے کہ جیدے سواب نو فرشتے لکھ دیا تھک ہار بندے نے دین دی سوچ دین دی مار امام اعظم ابو حنیفہ اکو رحمت اللہ علیہ مقابلہ ہو گیا ایک دہریے نال تے دہریا انہوں آندے نے کہ جڑے آندے نے رب کوئی نہیں اے سب کچھ انجی ہے بس گیا ہوندا ہے بچے دے آئی جانا ہے اے انہوں دا ایم اے پروگرام اے ذہن ہے رب کوئی نہیں سورج ایک سیارہ ہے چاند بھی سیارہ ہے شکرے ہو اے نہیں سان آتے اسی دم دار ستارے ہاں بس اے دنیا انجی ہے انجی لگی آتی ہے اور انجی لگی جائے گی اے عقیدہ سی انہاں دہریاں مسلمانوں دے ساڈے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے فرمایا اللہ ہے آرو ایک کے اور ہے لو جناب مناظرے دا ٹائم لگ گیا ڈول بج گئے امام صاحب جڑے پنڈوں آتے سن راہ ایک نہر وگدی سی ٹائم مقرر کل تے ہویا کہ کل دہریاں دا عالم بھی آ جائے گا اودی قوم بھی آ جائے گی مسلمان بھی آ جان مسلمانا دا عالم بھی آ جائے او دلیل دےوے گا کہ رب کوئی نہیں تے اے دلیل دین گے کہ رب ہے مجمع لگا ہویا
جھوٹا سارے تو پہلو آئے آ ڈیریاں وے خوشی دے نال پنگڑے مکن چینا آؤ جیوں جیوں سورج ٹلدا جائے مسلمانہ دے دلان دے دیوے بجھتے چلے جان ساڈا امام کیوں نہیں آیا ساڈا امام کیوں نہیں آیا اسی تے سچے ہاں ساڈا امام کیوں نہیں آیا انہیں رولا پایا آئے کتوں وہ ہے ہی جھوٹا وہ دے کل کسب ہے کوئی رب نہیں اینی دیر ہوئی دہریاں دے سردار نے کیا مجلس برخاست اے مناظرہ سا جت لیا رب کوئی نہیں اینی دیر ہوئی تے دور ایک آدمی نسیا لگا ہوں دے جیدے متے دو نور دی لات نکل دیئے آندھا ٹھہرے ہو ٹھہرے ہو ٹھہرے ہو میں یا امام آزم او دہریاں دا مولوی پتا کی آندا اے ٹائم آندا بس جی مجبوری سی کاہدی مجبوری او جی تانوں پتا ہے میں جڑے پنڈوں نہ راہ وچ اک نہر آندی ہے آؤ نہ دارے آؤ میں گا اخے نہیں جی او نہر تے میں جدوں آیا کوئی بیڑی نہیں لبھی کوئی شے نہیں لبھی جرتے بہ کے میں آ جاندا تے پھر تو ہن کیویں آیا ہے اکھے جی ہن میں انج آیا ایک درخت نو میں آکھیا اڑا درخت آ گیا او دہریاں دا مولوی پتا کی آندا ہے توبہ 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 او ساڈے آ کے ٹانی نہیں آندی تیرے آ کے بوٹا ٹر پئے او ایڈا جھوٹ اکھے اگوں دا سنو او درخت میرے کول آ گئی ہے درخت آندا مینوں کیوں سدیا جی میں آخیا پرابلم ہے تینوں اللہ دا واسطہ ہے میری پریشانی دور ہونی چاہیے اگے جناب اپنے آپ پھٹے ہون لگ پے اپنے آپ کل ٹھکن لگ پے اپنے آپ گیڑی بن گئی اپنے آپ چپو لگ گیا اپنے آپ چپو چلان والا بھی بہ گیا میں نو پھڑ کے انہیں وچ بایا تے میں تواڈے کول آ آندا لوکو بیڑی اپنے آپ بن سکتی ہے لوکاں کیا نہیں تے میرے امام نے کیا اے بیڑا کیویں بن گیا پانچ سال تک رب دی خدا خدائی وچ کھپ کے پھر بات کیتی جائے اج کل دیا پیران دی گل نہیں کردا کئیاں نوں تے کلمہ سدھا نہیں آؤں گا بسم اللہ دی تھاں بسم اللہ پڑھ دے پھر دے نے اور نماز دا ٹائم آ جائے تیان دے نے اسی مدینہ شریف پڑھنے ہوندے ہاں نو حالے بھی او درویش اور فقیر ہیں جڑے کھبے ہوئے ہیں اور جڑے معرفت دے سمندر اندر قیمتی ہیرے اور قیمتی موتی تلاش کر کے ساڈے واسطے مہیا کرتے ہیں 40 سال اور ایک دن اور ایک تو نمی گل دسا تین سفید وال ایس جگہ تے میرے نبی نو آئے ہوئے چٹے وال کی سن چاندی دیا سچیاں تارا سن 40 سال اور ایک دن دی عمر ادھی رات دا ویلا اور ستیمی
مہینہ رمضان المبارک. حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میں آج بے ترتیب اپنے وظیفے وچ لگا ہویا تے ایک سے دم غار اندر روشنی ہوئی. اینی کو روشنی ہوئی کہ میں حیران ہو گیا کہ ایڈی روشنی تے میں ویکھی ہوئی نہیں. ایک میں فرشتے نو بھی ویکھیا اور اصلی شکل وچ ویکھیا اور ایڈا وڈا ویکھیا پہلی کڑی پہلی ملاقات. حضور فرماندے نے میں فرشتے نو ویکھیا جیہدا ایک پر مشرق اندر سی دوجا مغرب. میں انہوں پوچھیا تو کون ہے؟ اگے نہ تے جبریل پر نہ کیوں آئے؟ جبریل امین نے اگاؤں کے آکے آئے کرا امر دسی گئے حکم ایک کرا پڑھ یا پڑھیے. فرمایا ما انا بقارئ میں پڑھیا ہویا نہیں. اندا اچھا جبریل نے منو غار چھی کھڑا کیتا ہے چھاتی نہ لایا کٹیا ہے. حضور فرماندے نے میرے متھے تو پسینے دے قطرے ڈگن لگ پئے سردیاں دا موسم سی ایڈا زور دی انہیں منو کٹیا ہے مینو چھٹ کے آندا ہے علہن اقرا پڑھو. جواب اجتماع انا بقارئ میں پڑھیا ہویا نہیں. ایک مولوی دا میں نام نہیں لینا. اگر جدو جبریل نے آکھیا نا پڑھ تے حضور نے چنڈ ماری چل وڈا پڑاگل کتھوں آ گیا ہے لا. اے کو ادب ہے حضور دا گل سدھی کر اگلے نو سمجھ آئے. دوجی بارہ بھی انہیں مینو سینے نال لایا او گجرالے دے مسلمانوں اپنے دعا گو دی گل یاد رکھیو اے جڑا سینے نال سینہ پیا لگدا اے دا مطلب دے وے کوئی اندروں اندر شے جاندی اے پئی. تیجی وارا جبریل آندا اے قرا پڑھ. فرمایا ما انا بقارئ میں پڑھیا ہویا نہیں. مطلب اے سی کہ تو آنا پڑھ تے میں آنا میں پڑھیا ہویا نہیں. حضور بھی تے سچے سن کسے ماسٹر کول پھٹی لے کے پڑھن نہیں گئے. حضور بھی تے سچے سن کسے کولوں دو دونی چار دا پڑھا سکھن نہیں گئے. حضور بھی تے سچے سن کسے دادے نے نہیں دسیا پانچ صحیح بٹا پانچ اے ہوندا ہے او آندا پڑھ اے صحیح آندے تے پڑھیا ہویا نہیں. کیڑی پڑھائی تو پوچھنا چاہنا ہے؟ جدو جبریل نے تیجی بار آکھیا اقرا تے ہن حضور نے فرمایا چپ کر میں تینوں دسنا کی پوچھنا چاہنا ہے. اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من
علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم پہلی بھئی ہے جڑی غار چائی حالت جبریل نے پڑھائے ہی ککھ نہیں او تین وارا اے ہی پوچھدہ رہا پڑھ فرمایا میں کسے کولو پڑھیا ہوئے ہی نہیں تے پھر آپ ہی پڑھ کے دس دیتا کہ اللہ اے فرماندا ہے اقرا بسم رب الذی خلق اج پنج بار ہو میں نے تینو سوچ دیا کہ آسمان اور زمین دا خالق کون ہے اج پانچ برے ہو گئے تینو سوچ دیا کہ سمندر وچ مچھی کنج ترتی ہے اور کنج چلدی ہے اج پانچ برے ہو گئے تینو خدائی دا سوچ دیا اقرا بسم ربک الذی خلق پڑھ اپنے رب دے نام نال جنہیں ہر شے نو پیدا کیتا تواڑے کار بھی کوئی ہو بوے تے او نوکیدہ ناس سکھاؤ گے اللہ دا اقرا بسم ربک اللذی خلق تاہا کیا علم دا سمندر بند کر دیتا ہے لفظ دے رب بندر کال سولو بھائی رب دا مانا کی ہے پالنے والا ڈر دے کیوں رب دا مانا پالنے والا حاجی غلام رسول صاحب مدنی صاحب پالنے والا اے رہی کہ جوان کر کر کے تے اگو انو چھڑ جتا سو اے بھی تے پالنے اے پڑے ہو بھائی ساگ جامی را جو رہے کی دل کر رہے ہیں پالنا اور اسی پرورش کرنا وہ بھی تے ہیں جڑے بڑے نے سویرے سرا تے ولاتی چونچے چکی پھردے نے روپیے روپیے دیندے پھردے نے وہ بھی تے پلے ہوئے نے نا وہ کنج دا پالدا ہے اللہ تعالیٰ نے اس آیت اندر روکتا لگیتا اقرا بسم ربک الذی خلق بھاڑ اپنے رب دے نال جنہیں پیدا کیتی ہے ہر چیز پالدا کنج سنو حالے تو دنیا دے نہیں آیا ہوندا تے تینو خوراک ماں دی راہ مل دی ہے ذرا ویکھے آجے کتھو لگ گیا پالن تے جیدو آگے ہے حاجی تائی تین نے اذان دے دیتی تکبیر دے دیتی آگے جیو مو چنگل پھیر کے ویکھو تو ایک دند نظر نہیں آنا ہوں یہ کی کھوائیے جی اللہ کا فکر والی گل کوئی نہیں میں بھی ماں دے سینے تو بتی نارا جاری کیتیاں نے ایک نار بھی نہیں بتی نارا اور انج دا دودھ دے جڑا سردیاں وچ گرم تے گرمیاں وچ ٹھنڈا
گویا ماں دے سینے نو انہیں ایئر کنڈیشن بنا دیتا ہے، فریج بنا دیتا ہے. لو جی ہوں ریڑن لگ پی ہے، سوغات ریڑن لگ پی ہے، ہوں انہوں روٹی دی ایک برکی دیتی جاندی ہے، لاؤ یہ چت سر جیو جیو دے دند نکل دے نے. اللہ آندہ ہون ہون تاوے تو وڈے کھروڑے بھی کھا جو دل کر دے چاہ، جدو پھر دند نکل جاندے نے تے ہون آندہ اورے آئے دیا پترا اے جیوے تینو پال دا رہے ہے تو بھی ڈبل روٹی دودھ جی پیو کے تے اینو کھوا زکت نال نال انہوں پالتا ہے. پھر نیلا ہے ہی نہیں، ایک لاکھ تے 24,000 وال ہوندا ہے ہر بندے دے سر تے، ایک لاکھ تے 24,000 گنتری یاد رکھیو، ہر بندے دے سر تے وال ہے اور ہر وال چک نالی ہے اور ہر نالی اندر وہ خوراک دیندا ہے، اکھ نو بھی پالدا ہے، نک دے نتنے نو بھی پالدا ہے تاکہ تیری قوت سنوائی اور تیری سماعت اور بصارت تیری ہر چیز مضبوط رہنی چاہی دیئے. اینا کچھ پالن دے باوجود تیرا بڈا ہو گیا نا، تو جے تیرا پتر تینو کٹے گا تیرے پتر نو جنت بھی دے چھڑا گا. کی طریقے انہیں رکھے رہے اس انسان نو پالن دے، جے کالی کملی والیا میرا انسان ہی نہیں، ہر شاید میں خالق ہوں. او کسان تو تے بی مٹی وچ رول کے ٹر جانا، ایک دانے دا 100 دانا کون دیندا ای؟ میں ہاں. پوری بھائی سنو، اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق. اس انسان نے بڑی بڑی ترقی کر لی ہے، جہاز اڑاندا پھردا ہے اور شیراں اُتے سیرا کردا ہے. اللہ تعالی فرماندا او انسان کدی غور کیتا ہی تیرا مٹیریل کی ہے جیڑی شے تو تو بنیا ہے؟ خالق الانسان من میں تینوں جمے ہوئے خون تو پیدا کیتا، جے ہوئی لو تیرے کپڑیاں نو لگ جائے تے پلیت ہو جائے، نالی وچ رڑن والی شے تو تینوں پیدا کیتا. خلق الانسان من علق اقرا وربک الاکرم. ہن اپنے رب دا نام لے جڑا بزرگی والا ہے، اللہ زی علامہ بالقلم، جن انسان نو علم سکھایا قلم دے ذریعے، جن انسان نو علم سکھایا قلم دے ذریعے، میں جان بوجھ کے تے پار پیا دینا، جن انسان نو علم سکھایا قلم دے ذریعے تے کیڑا علم سکھایا سو مالم یا علم، جڑا علم میرے چیت چیتے چ بھی نہیں سی، میں او علم قلم دے ذریعے سکھایا. آؤ سارے قرآن چو لبیے قلم کتھے وے؟ مکہ مکرمہ دیا بادیا بے وقوفارے میرے نبی نو دیوانہ کہہ دیتا، اللہ نے نالی گئی نازل کی تی نون والقلم وما یسطرون.
اے کالی کملی والیا تو میرے ہاتھ دی پھڑی ہوئی قلم ہے مینو قلم دی قسم ہے تو ٹھیک ہے تینو کہن والے پاگل ایدا مطلب ہے جنہ بھی علم آیا ہے اے صدقہ کالی کملی والے دے قلم گفتا کہ من شاہ جانم قلم کشرا بمقصد می رسانم اے قلم توجہ فرماؤ اللہ نے اپنے نبی نو قلم کیوں آکھیا قلم تواڈے ہاتھ وچ قلم اپنے آپ دعا دے تے نہیں پڑھ دی بولو قلم پھڑن والا ڈوبا بھی آپ لیندا ہے پھر قلم اپنے آپ لکھ دی تے نہیں جو قلم پھڑن والا لکھ دے او ہی لکھ دے نہ ود تے نہ کٹ نہ زبر تے نہ زیر قلم دا کام میں چلنا قلم پھڑن والے دا کام میں چلانا لکھانا جو قلم پھڑن والے دی مرضی ہے اے میرے اللہ نے میرے نبی نو قلم دا لقب دے کے میرے نبی دی صفائی پیار کیتی ہے اے دنیا والیو اے میرا نبی اپنی مرضی نال بولدا نہیں قلم تے میرے ہاتھ وچ میں بلانا اے بولدا ہے میں بانا اے بیندا ہے میں روانا اے روندا ہے میں چلانا اے چلدا ہے میں موجے دینا اے عطا کردا ہے میں خزانیاں دے منہ تے نو پا دتا ہے جنوں چاہندا ہے اونہی وڈدا پھردا ہے نون ول قلم ما یسترون پہلی وہی نازل ہوئی چلو جی چولی آ جائے ایک منٹ ٹھہر جائے بگے آ جائے اے بند کرو اے من رہی میں قراب اس میں رب الذی خلق خلق الانسان من علق اقرا ربك سبحان اللہ الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم اللہ دا قلم دی راہی میں انسان نو اینا کوئی سکھا دیتا ہے ما لم یعلم جو ایدے چد چیتے چ بھی نہیں ایک واری مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ نو حضرت علی رضی اللہ تعالیٰ نو باٹا ہویا کمبل لے کے کوفے دی جامع مسجد وچ بیٹھے سن تے ایک غریب آدمی آیا جدی کمیز بھی پھٹی ہوئی ہے تے تامت بھی تے نیڑے آن کے آندا جناب تہاڈا نا علی اے فرمایا میں ہی ابل حسن میرا ہی نالی اونو نہیں پوچھیا تو کتھوں آئے اے علی صاحب میں سنے اللہ سی علم بالقلم علم الانسان ما لم یعلم فرمایا ٹھیک ہے اے غریب جا بندہ آندا ہے ذرا چاتی مار دیو اس ٹائم جبریل کی پیا کردا ہے اوہ
اے میرے مولویاں نو ہی اوکھے اوکھے مسئلے نہیں پوچھتے، انہاں نو پوچھن والیاں نو عادت ہے کو پئی. سرکار نے اکھ بند کیتی، کی کیتا؟ مراقبہ. توڑ چہرہ پاک اتنے کھڑ کے پھر تھلے آندا تے فرمایا، لے بھائی میں سدرۃ المنتہا تک گیا، اوتھے کوئی نہیں. آندا پھر پتا ہونا چاہیے کتنے وے. میرے جا ہوں یہ پوچھتا تینوں کام کی پی گیا وہ ادھر عید کی گل کر، میں سدا تینوں چکے اگے اتنے کوئی نہیں. نہیں پھر آپ نے مغرب بچ نگاہ دوڑائی، فرمایا اوہو اتے بھی کوئی نہیں. پھر مشرق دیا سرحد علی دی اکھ نے عبور کیتیاں، کوئی نہیں. پھر شمال ایک ایک پہاڑ دی ایک ایک چوٹی تو لے کے غار تک جبریل نو ڈھونڈیا علی نے، کوئی نہیں. آندا علم کی سکھے ہے جی تیرے کو جبریل نہیں لبا. تے باو پھاڑ کے فرمایا جبریل تے تو آ. علم الانسان ما لم يعلم كلا ان الانسان ليطغى ان رآه استغنى. پہلی وی بس این ہوئی ہے، علم الانسان سان مالم یعلم. میں تقریر پوری مکانی جے تو جس کسی دا ٹائم ہوئے ہے وہ باہر جا کے پڑھ آئے. پہلی وی ویکھی، پہلا کٹنا ویکھیا، سرکار دا کچھ رنگ مبارک اٹھیا ہویا تے کمبدے کمبدے گھر تشریف لے آئے. میری اماں نے منجی ڈا دیتی تے عرض کیتی، سرکار تساں دے پانچی دن تک نہیں سی آونا. فرمایا خدیجہ میں تینوں کی دساں، زملونی زملونی، ٹھنڈ دے نال میری ٹھار نہیں پی مکدی، گھر دا جو کپڑا بعد میرے اتے نگر کمبنی نہیں مکی، سرانے میری تے تیری ماں بہ گئی. تے حضور فرما دینے خدیجہ مینو انج لگتا ہے جیوے ہو رہے میں اس تو پہلو اے چیز ہی نہیں ویکھی، معاملہ ہی نہیں ویکھیا. زملونی اے خدیجہ کی کرا، میرا دل پھر آندا اوتھے جا اوتھے جا، مگر اوتھے جانا نہیں چاہندا. کچھ میں خوف ویکھیا اس مقام تے، ایک ہی چیز. شکر ہے وہ ساڈی زنانی نہیں سی. انہیں کہہ رہا سی بس بس جی کہے. میری ماں کا بھی بڑا احسان ہے تے کمبدیا کمبدیا حضور نو بہو پھڑ کے پتہ کی آندی ہے، اے میرے سرتاج، اے میری آنکھاں دے نور، اے میرے سر دے سائی، تسی یتیماں دے کام آؤندے ہو، لوکاں دے سودے لیا کے دیندے ہو، اور نبینیاں دیاں ڈوریاں دے سارے بندے ہو. میرا ایمان ہے تانوں کچھ نہیں ہو سکتا.
تسی آپ نہیں کھاندے بھکے نو دے دیندے اور جڑا بھی کوئی منگنا ہوندا نا نہیں کردے ویاہ دی رات تو میں تھوڑا صاحب نا لیا ہر شے تسا خیرات کر دتی جڑا غریبا یتیما نام درد ہوے او دے نیڑے ایہو جی شے نہیں ہوندی پر چنگا میں جانی اپنے چاچے دے پتر ورکا بن نوفل کول او تورات دا بھی آل انجیل دا بھی عالم ہے زبور دا بھی عالم ہے او دے نال جا کے میں مشورہ کرنی آ او جیوے دسے گا میں تہانوں دس دیواں گی پر یا محمد صلی اللہ علیہ وسلم اگر نینے سال تہاڈے میرے لنگے نے میں تہانوں جاننی آ تسی مینوں جان دیو میرا اللہ چاہیا تے انشاءاللہ تہانوں کک نہیں ہوندا اور یتیما غریبا مسکینا دی مدد کرنا لیو مبارک جے تانو کاک نہیں ہوتا نہیں خدیجہ اچھا چلو میں شام نو لگی جاں گی او جیڑا تو انو غار چ ملیا ہے توجہ نال سنو گل جیڑا تو انو غار چ ملیا ہے پھر بھی آوے گا اوہو خدیجہ او تے ابوے وچ کھلوتا ہے میری ماں نے سر تو چنی لا دی میرے سرتاج او جڑا کھلوتا ہے ویکھو کھلوتا ہے فرمایا خدیجہ تیرا ننگا سر ویکھ کے تے اندر نہیں آیا ساڈیا گھر وچ بے روزگاری درانی جٹھانی دی لڑائی سس نوں دا ہتھی پینا نکا وڈے دی عزت نہیں کرتا وڈا چھوٹے تے رحم نہیں کرتا ایدا سبب لبیا جے کی ہے ساڈیاں تیاں دے سر ننگے ہو گئے جدو اے سر ننگا ہو جائے پھر رحمت دا فرشتہ تے نہیں نہ آؤں گا لاؤ بھائی ورکا بے نوفل کول اے کیویں گئی تے پہلا کلمہ بلال حبشی نے کیویں پڑھیا جیوندا رہیا تے اگلے جمعے واخر دعوانا الحمدللہ رب العالمین